الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ قال اللہ تبارک وتعالی فی شأن حبیبہ: إن اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت اور پیار دے نال سرکار دی بارگاہ دے اندر جھوم جھوم کے ذرا درود پاک دا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ گھبرا کیوں گئے ہو؟ میں درود دا کہیا، تسی پریشان ہو گئے ہو۔ میں تاں کچھ ہور گل ہی نہیں کیتی بھئی اوہ بندہ خوش بختی تے ناز کرے جیہدی زبان تے درود پاک آ جائے۔ محبت نال پڑھو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ اگر تھوڑی جہی اچی آواز نال سستی لاہ کے تے مسکرا کے سرکار تے درود پڑھو گے تے بخشش دا وسیلہ بن جائے گا۔ محبت نال پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ ہالے وی ویکھ رہے ہاں، کئی بیلی ہالے وی شرما رہے ہن اور سر ایویں سجے کھبے ویکھ رہے ہن۔ گنبد خضرا دے مکین دا تصور کر کے انج درود پڑھو کہ پتہ لگے بھئی اندر سینے ٹھنڈ پئی اتردی ہے۔ محبت نال پڑھو ذرا، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ احباب ذی وقار، آج کی یہ عظیم الشان، فقید المثال، روح پرور، کیف آور محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، آپ دی اس خوبصورت جامع مسجد انوار مدینہ، چک نمبر 245 EB دے اندر انعقاد پذیر ہے۔ انتہائی خوبصورت انداز دے نال زینت القراء، شمس القراء جناب قاری محمد مختیار احمد سیالوی صاحب، آپ نے تلاوت کلام رحمان توں اج دی اس بابرکت محفل دا آغاز کیتا۔ جنہاں دا انتظار ہے، اوہ اللہ دے فضل نال آ گئے۔ چلو ماشاءاللہ، اک واری سبحان اللہ اسی فیر سننا چاہواں گے کہ جنہوں اللہ زبان دتی ہے، اوہ رب دا ذکر کر کے کنا کو خوش ہوندا ہے۔ میں کہیا بھئی جنہاں دا سانوں انتظار ہے، اوہ اللہ دے فضل نال آ گئے۔ ماشاءاللہ، کیا بات ہے بھئی اینا تے پتہ ہے بھئی گگو دی سرزمین جیہڑی ہے نا، بڑی سیراب ہے۔ ایہہ حضور دا ذکر سن کے پھلاں طرح کھل جاندے نیں۔ کھلن کیوں نہ، جیہدے امتی آں، اوہدا ناں سن کے ویسے ہی ٹھنڈ پے جاندی۔ چلو فیر ویکھ لینے آں، ہالے وی کئیاں اکھاں وچ نیندر مینوں نظر آ رہی۔ کوشش کرنے آں بھئی دور ہو جائے۔ ایہہ ذکر اینا مٹھا ذکر ہے، سرکار دا نام لیندا جاوے، کھنڈ کھان دی لوڑ پیندی ہی نہیں۔ چلو فیر آپاں مزید گل کر لینے آں، ہو سکدا ہے تسی بول پوو۔ میں آہنا بھئی سرکار دے نام وچ اللہ نے اینی مٹھاس رکھی ہے، روح افزا وی بندہ پینا بھل جاندا ہے۔ اوئے فیر سننا، فیر سننا۔ اللہ نے نام مصطفیٰ کے اندر اتنی لذت رکھی ہے، جب بندہ کھانا کھاتا ہے، سرکار کا نام یاد آ جائے، کھانے میں مزید لذت بڑھ جاتی ہے۔ چلو فیر ویکھ لینا کیہڑا بندہ ہے جیہڑا ہالے وی رہ گیا۔ ہو سکدا ہے کوئی بندہ اس گل تے بیٹھا ہووے بھئی بوری چکنا، ساری دیہاڑی کھیتی باڑی کرنا، کمانا، کما کے فیر روٹی کھانا۔ میں کہیا دسنا چاہنا، کمائی وی اودوں ہی کمائی ہے جدوں تک سرکار دی نگاہ کرم ہے۔ رحمت وی اودوں ہی رحمت ہے جدوں بندہ سرکار دی رحمت تھلے وے۔ کیوں؟ ایہہ جیہڑا درود پڑھیا ہے، رب آپ پڑھدا ہے۔ چلو فیر میں گل کر لینا، ہو سکدا علماء تشریف فرما نیں، کئی بیلی گھبرائے ہون بھئی ایہہ کنج ہو سکدا اے بھئی رب سرکار تے درود پڑھے، منن چ نہیں آندی۔ اللہ قرآن وچ پیا فرماندا اے، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا۔ اک پیغام آمنوا تے دینا چاہنا، اللہ آپ وی، فرشتے وی، ملائکہ وی، ساریاں نال رل کے سوہنے حبیب تے درود پڑھاندا اے۔ 70,000 فرشتے صبح سرکار دی بارگاہ چ پیش کر کے، 70,000 شام نوں پیش کر کے، جنہاں دی دوبارہ قیامت تک واری نہیں آنی، لیکن آمنوا والیاں نوں اعزاز حاصل اے۔ ایہہ رمضان وچ جان، رب آہندا کوئی گل نہیں، زکوٰۃ وچ فیر آ جا۔ ہالے وی جیہڑا بندہ مدینے جان دی چاشنی نہیں رکھدا، کوشش کراں گا ساڈے نال رل جائے۔ اللہ فرماندا اے، زکوٰۃ وچ آیا ایں، چل ٹھیک اے، ہو کے چلا گیا ایں، ذوالحج وچ فیر آ جا۔ چلو کوئی گل نہیں، کوئی گل نہیں، جیہڑا بندہ ہالے تک نہیں بول سکیا، کوشش ہی کر سکدا نا بندہ۔ ہن بندے دے سامنے روٹی پئی ہووے، بندہ اوہنوں مجبور تے نہیں کرے گا، کوشش کرے گا جی اک لقمہ کھا کے ویکھو تے سہی، بڑا ٹیسٹ اے، بڑی گل اے۔ تے اسی وی آہنے آں، ذکر مصطفیٰ وچ بول کے ویکھ تے سہی، جے اندر نور مصطفیٰ دی روشنی نہ ہووے تے فیر آکھیں۔ پوری توجہ رکھنا، فرمایا ذوالحج چ فیر آ جا۔ ذوالحج چ گیا، کی کیتا؟ فیر حج کیتا۔ کیا بات ہے، کیا بات ہے! بڑے ڈھلے جیہے بولے او، لگدا جان دی خواہش نہیں رکھدے۔ تے جیہڑا جانا چاہندے، ہتھ چک کے سبحان اللہ آکھو۔ عاشق ہی کیسا جیہدے سامنے سرکار دا ذکر کیتا جائے تے چہرے تے نور ہی نہ آوے۔ سانوں تے آستانہ عالیہ رباط شریف وچوں اکو ہی پیغام، اکو ہی گل، اکو ہی گڑدی ملی اے، نہ آر دی اے، نہ پار دی اے، گل ساری۔ اچھا، میں ویکھنا چاہنا بھئی کیہڑا بندہ ہالے تک صرف سہارا ہی دیواراں دا لیا اے۔ جوان بندے سہارا چھڈ کے ہتھ چک کے نعرہ لان گے، نہ آر دی اے، نہ پار دی اے، گل ساری۔ نہ آر دی اے، نہ پار دی اے، گل ساری۔ دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے۔ میں چلدیاں چلدیاں اپنی پٹڑی تے آ گیا، لیکن جواناں نال گل ضرور کراں گا کہ دیوار مسجد دی ہوئے نا، تے بغیر عذر توں ایہدا سہارا لینا جائز نہیں۔ علماء کول بے شک مسئلہ پچھ لینا، کوئی تکلیف، کوئی مسئلہ ہووے تے فیر مسجد دی دیوار نال سہارا لیا جا سکدا اے۔ تے اسی آہنے آں ذرا بغیر سہارے توں بہوو، سہارا مدینے والے دا لئیے، کوئی مدینیوں فلیٹ لبھے، مدینے جائیے۔ کیا بات ہے! ایہہ ہن میں رمضان چ ہنے ہنے آیا ہی ہاں واپس، تے خواہش فیر ہے محرماں چ جان دی۔ تے جیہڑا بندہ خواہش رکھدا ہے، مدینے دی تڑپ ہونی چاہیدی ہے۔ گڈیاں نال بندہ مدینے نہیں جا سکدا، کوٹھیاں نال نہیں جا سکدا، جائیداداں نال نہیں جا سکدا۔ میں اپنیاں گناہگار اکھاں نال اتھے اوہ بندے ویکھن جیہڑے روپیے تے جتی پالش کرن دے لیندے نیں 20، لیکن سرکار دی بارگاہ وچ نیں، لیکن اوہ وی ویکھن سویر توں لے کے شام تک کروڑاں روپیہ کماندے نیں، دماغ وچ مدینے دا تصور ہی نہیں آندا۔ اللہ نے ساری زندگی اپنے محبوب نوں غریباں واسطے ہی پیش کیتا سی، غریباں نال ہی سرکار پیار کیتا، غریباں وچ ہی بہندے رہے، غریباں وچ ہی اٹھدے رہے۔ امیر بڑے بڑے آئے، لٹھے پا کے آئے، کاٹن پا کے آئے، تے آ کے پتہ کی آہندن، سرکار، اساں تھوڑا جیہا الگ ہو کے گل کرنا چاہنے آں۔ سرکار فرمایا، کاٹن ویکھ کے محبوب نہیں اٹھیا کردا، محبوب تے اوتھے اٹھے گا جتھے پیار دی جھلک نظر آئے۔ دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے، محمد نام ایسا ہے۔ دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے، محمد نام ایسا ہے۔ مصرع سننا، بابا فرید جان والے، حاجی شیر جان والے اور داتا صاحب جان والے، ملتان بہاؤالدین زکریا ملتانی دے روضہ اقدس تے جان والے، لجپال پیر سیال دے روضے تے جان والے، رباط شریف، ہر پاسے اکو ہی صدا ہے۔ وجہ کی ہے؟ سننا۔ انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی۔ اچھا جی، گل سن لینا پوری توجہ نال۔ جے تسی ایویں رک رک کے سبحان اللہ کہنی اے تے مینوں قسطاں والی نقابت وی آندی اے، کوئی گل نہیں، آپاں فی بندہ قسط لواں گے 100 روپیہ دے نالے کہواں گے ہن سبحان اللہ کہہ۔ بغیر قسط توں اچی سبحان اللہ فرماؤ۔ پوری توجہ رکھنا۔ داتا صاحب جائیے نا، داتا صاحب تے چوکھٹ چمیے تے وچوں جیہڑا پیغام ملدا اے نا، بھئی داتا صاحب ساری زندگی عمران خان والی حکومت، نواز شریف والی، زرداری والی، ق لیگ والی کیتی، اج اینا رش پیا اے۔ اندروں جیہڑا پیغام آندا اے نا، اوہ پیغام سن کے جیہڑا بندہ بولے گا تے مینوں سمجھ لگ جائے گی کہ میرا زور لایا کم آ گیا۔ داتا صاحب جائیے، چوکھٹ چمیے، آواز کی آندی اے؟ انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا۔ انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے۔ ہر بندے دنیا توں جانا اے، ہر بندے نے، میں وی جانا اے۔ ہن آپاں توں پہلے کئی ٹر گئے، قبرستان 245 دا ہوئے گا، جا کے تکنا، قبراں بڑیاں بڑیاں، لیکن صبح توں لے کے شام تک رش نظر نہیں آؤندا۔ کدے ایہہ کوئی ساتے تے یاد آ جائے، سال بعد یاد آ جائے، ہر روز رش نہیں آندا۔ ایہہ گل کی اے؟ بندہ حاجی شہر جائے، ہر ویلے ای رش اے۔ چلو فیر ویکھ لینا، میں فیر گل کر رہیا۔ بندہ بابا فرید جائے، ہر ویلے رش۔ بندہ جناب پیر سیال لجپال جائے، رش۔ میرے علی دے روضے تے جائے، رش۔ سننا پیغام۔ میں فخری فکر دنیا و آخرت سب بھول جاتا ہوں۔ میں فخری، ویکھنا چاہنا کیہڑا بندہ۔ محمد حبیب اللہ نقشبندی صاحب دامت برکاتہم القدسیہ، آپ تشریف فرما ہو رہے ہیں۔ میں آپ کو صمیم قلب سے جمالی برادران کی جانب سے، اہلیان گاؤں کی جانب سے خوش آمدید کہتا ہوں۔ احباب رستہ چھوڑ دیں، آپ سے بڑی انتہائی ادب کے ساتھ درخواست پیش کی جاتی ہے کہ آپ رستہ چھوڑ دیں۔